جس نال مینوں ڈھیر پیار ہے، پتہ نہیں اوہنوں ہے کہ نہیں۔ ہاں، کرنی چاہیے۔ اچھا جی، اج میں زندگی ہے جیہڑا نا دوئی بولی لکھی ہے، ہک اگے لکھی آ، اوہ بھل بھل گئی۔ اچھا۔ میں اپنے بھرا واسطے اج لکھی ہے، سارے بھرا جیہڑا نا، انشاءاللہ صحیح ہوسی، وزن پورا ہوسی۔ الطاف دی منانی اساں شام، چن تارے چھٹی منگدے۔ واہ جی واہ، واہ۔ الطاف دی منانی اساں شام، چن تارے چھٹی منگدے۔ واہ، واہ جی واہ۔ میں اج جو وی پڑھنا ہے، اپنے بھرا واسطے پڑھنا۔ واہ۔ باقی ساری زندگی پڑھدے رہے۔ حق بندا ہے، حق بندا ہے۔ کیا بات ہے۔ کہ دل آہدا ہے ادب دی دنیا اچ ہک واری مار کے صد ویکھاں۔ واہ، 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 واہ۔ دل آہدا ہے ادب دی دنیا اچ ہک واری مار کے صد ویکھاں۔ ہاں، اج میں کتنے پانی اچ کہیں دے نال میں اپنا قد ویکھاں۔ جے میں ویکھاں اپنے وائے پائے نوں، مڑ آپ میں اپنی لد ویکھاں۔ سر ادب توں عارف جھک ویندا ہے، میں مار الطاف نوں جد ویکھاں۔ سر ادب توں عارف جھک ویندا ہے، میں مار الطاف نوں جد ویکھاں۔ جگ منیا ہے ساڈی دھرتی دا انمول خزانہ ہویا۔ جگ منیا ہے ساڈی دھرتی دا انمول خزانہ ہویا۔ جیندے ناں دا عارف ہک ادھ نہیں، سارا دیس دیوانہ ہویا۔ جگ منیا ہے ساڈی دھرتی دا انمول خزانہ ہویا۔ جیندے ناں دا عارف ہک ادھ نہیں، سارا دیس دیوانہ ہویا۔ مینوں فخر ہے اس دیاں دوہڑیاں تے، دیندا داد زمانہ ہویا۔ ہیسوں مہر خدا دی بختاں دا، ایہدے نال یارانہ ہویا۔ جیندا شروع توں بخت عروج تے ہے، جیندی شہرت رہی محتاج اے۔ جیندا شروع توں بخت عروج تے ہے، جیندی شہرت رہی محتاج اے۔ جیں ہک ادھ شہر تے نہیں عارف کیتا دیس پنجاب تے راج۔ جیندا شروع توں بخت عروج تے ہے، جیندی شہرت رہی محتاج اے، جیں ہک ادھ شہر تے نہیں عارف کیتا دیس پنجاب تے راج اے۔ دوآ کوئی الطاف دا ثانی نہیں، کیوں ایہدے موڈھیاں نال سماج اے۔ دوآ کوئی الطاف دا ثانی نہیں، ایہدے موڈھیاں نال سماج اے۔ انصاف کریوے دوہڑے دا، ایہدے سر تے ٹھاندا اے تاج۔ تے ہک میرا گلہ تہاڈے نال کہ اج منیا گھڑیاں بخت دیاں، میتھے تیرے رنگیاں نہیں نا۔ اج منیا گھڑیاں بخت دیاں، میتھے تیرے رنگیاں نہیں نا، پر مڑ وی ٹیکاں خودداراں کہیں ہور توں منگیاں نہیں۔ ہن نہیں نبھدی دیدار دیاں دے اتنیاں تنگیاں نہیں نا۔ تیرے جیندیاں پیار نوں میں ترساں، گلاں ایہہ تاں چنگیاں نہیں۔